مولا کرم کر دے تو ساڈے اُتے تینوں تیرے فضل دا واسطہ دل حشر تے رکھ لینا ہر بندے کی یہ خواہش ہے، ہر مومن کی خواہش ہے رب راضی ہو جائے، قیامت والے دن بخشش مل جائے، مغفرت ہو جائے، مولا راضی ہو جائے۔ اگر رب کو راضی کرنا ہے مانگنے کا سلیقہ اختیار کرنا پڑے گا، مانگنے کا طریقہ اختیار کرنا پڑے گا۔ آؤ نا پھر سارے مل کے رب سے مانگے، مولا کرم کر دے، مولا کرم کر دے تو ساڈے اُتے تینوں تیرے فضل دا واسطہ تے دل حشر دے رکھ لئی لاج ساڈی، تینوں روز ازل دا واسطہ سبحان اللہ۔ تڑپی لاش حسین دی او جس اُتے اس خاک کربل دا واسطہ تڑپی لاش حسین دی جس اُتے اس خاک کربل دا واسطہ ہن تے سن لے ساڈی عرض مولا، ہن تے سن لے جڑے جڑے سنانا چاہتے نے محبت نال دو لفظ بول لو، بولو ہن تے سن لے ساڈی عرض مولا، ہن تے سن لے ساڈی عرض مولا، تینوں مدنی بے مثل دا واسطہ سبحان ہن اللہ۔ تے سن لے ساڈی عرض مولا، مولا مولا ہن تے سن لے ساڈی عرض مولا، تینوں مدنی